السلام علیکم میں ہمارے افضل تو سارے تے یوٹیوب چینل اج ولاگ ویورو تے دوستو امید کریں تو ٹھیک ہو تو اگر ٹھیک ہوئے تو سارے یوٹیوب چینل سبسکرائب کرو تے گھنٹی ضرور دے بیٹھو ویورو ایسا روٹی تھوڑا دیر پہلے پکایا میرا کیمرہ مین شاید تو دکھا سکے یہ روٹی آ ویورو یہ سامنے تھوڑے دیکھ سکتے ہوئے یہ پرندے سامنے تھوڑے بیٹھے ادھر دکھا سکتے ملک مجھے یہ پرندہ کو ہوں کہ کہتے ہیں انہوں کی خوراک ویورو راج ویسن تے دعا کرے سن اصل چیز یہ کم میں آمنی ویورو یہ دنیا داری تھائی رہ ونی ہے انسان دا حق کیا ہے کہ انسانیت دا حق کیا ہے کہ احساس تھوڑا پیدا کرے ہر چیز دے بارے اللہ تعالی دی مخلوق جتنی کائنات سے پیدا تھی ہے اون دے بارے اگر انسان احساس نہ کرے سی تو ہور کون کرے سی ہوں تیرے سامنے اسائیں روٹی اتھاں چھنڈا دے سوں اے دیکھ سکدے وے ویورو تے دوستو آپ کھا ویسن ایک کانگ دے وچ چھنڈا دے سوں تھوڑا تھوڑا بھئی مٹی نہ لگے تے والا بس